لله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه للصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. تمامی احباب ذوق شوق نال جنوں رب زبان دیتی ہے میری سرکار تے درود و سلام دا نظرانہ پیش کرو. صلاۃ و سلام علیکہ یا سیدی یا پڑھیا جی جنوں درود شریف آندا ہے سارے بیلی پڑھو. صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی. پچھلے محلے نہیں پڑھتے دنیا داراں دا جلسہ ہوئے, کسی پارٹی جماعت تنظیم دا جلسہ ہوئے, کسی نشان والے دا جلسہ ہوئے, جمہوریت دا جلسہ ہوئے تے سانو بولنے آ جاندے نے کہ یار ساڈی پارٹی ہے, ساڈی جماعت ہے, ساڈے نشان نے, ساڈا فلانا ہے. کسی دنیا دا جلسہ نہیں تے نہ کسی جناب جمہوریت دا جلسہ ہے, رسول دی میلاد دا جلسہ ہے. تے جڑا نبی دا امتی او دا حق بندا ہے جڑے رسول نے ساڑھے واسطے غاراں دے اندر تے بازاراں دے اندر تے مساجد دے اندر تے سجدے دے اندر تے قیام دے اندر اپنی امت واسطے دعاواں کیتیاں ہون, امتی دا حق تے بندا ہے نا. تے سرکار تے درود و سلام پڑھے, اچھی آواز نال پڑھو سارے بیلی. الصلاۃ والسلام علیکہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک وصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. ساری عمر گوا لئی وچ کھیڈاں, نہ تم بکر ہویا نہ تم زید ہویا, چٹے کپڑے وال سفید ہو گئے, کالا دل نہ وچوں سفید ہویا. لوکاں لئی لقمان حکیم بنیو, لوکاں لئی حکم لقمان حکیم بنیو. مرض آپ دی لئی نہ وید ہویا,
کیتے شیر تے جن تو قید یاراں پر نفس شیطان نہ قید ہویا کیتے شیر تے جن تو قید یاراں تیتھوں نفس شیطان نہ قید ہویا ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا وحدہ لا شریک ہے اس دا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفت دے اندر وہ یکتا ہے اس دا کوئی ہمسر نہیں لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ بے کس پناہ دے اندر پیش کرنے تو بعد آج جانا فریاد ہے حق تعالی جل شانہ دین حق نو سمجھنے چلنے بیان کرنے اور اس دے اتے ہی شہادت والی موت عطا فرماوے دنیا دے عذاب آخرت دے عذاب تو دائمی رحمت دی پناہ عطا فرماوے بہنی حاجی چراغ والی آج دیئے بابرکت محفل برادر مکرمی جناب بھائی غلام مرتضی صاحب اپنے اہل خانہ دے نال مل کے اس دا تمام انتظام فرمائے بھائی صاحب اور انہوں نے خاندان نو دوست احباب نو دنیا آخرت دی عزت اور کامیابی عطا فرماوے جنہیں سنگی ساتھی اتنا قیمتی لے کے آئے ہو اللہ تبارک و تعالی تمام نو ہر قدم دے بدلے نیکیاں عطا فرماوے اخلاص دی وجہ نال اپنی رحمت عطا فرماوے جناب دی خدمت دے اندر جس عنوان دے اتے گفتگو کرنی اس دا نام ہے فکر آخرت جڑی چیز دی کمی ہے ساڈے اندر معاشرے دی اصلاح وہ انشاءاللہ العزیز نال نال تسی جان دے ہو چشتیاں دا وتیرہ ہے پہلی باراں تواڈے کول حاضر ہویاں بغیر جانبداری بغیر خوف و خطر بغیر لالچ و طمع بغیر جماعت پرستی ٹولہ پرستی بغیر کسی رعایت تو میں جناب دے سامنے صحیح دین حق دی گل کرانا پہلی باراں تساں سماعت کرنا ہے میری تقریر نو میرے بیان نو بڑی توجہ نال سننا ہے بھرنا ہے سمجھنا ہے کوشش کرنی ہے بغیر اناد بغیر دی کوشش کرنی ہے بعد اگر کسی نو تقریر نال اعتراضی سوال ہوئے میں انہاں چر جاواں گا نہیں جنہ چر مطمئن نہیں کراں گا بغیر کسی فساد بغیر کسی لڑائی جھگڑے تو سانو تو چشتی فقیر کوئی سبق دیتا ہے گل حق دی رکے نہ تے ہاتھ کسے تے اٹھے نہ بس گل کرنو اسی ٹل دے نہیں تے کسے نال اساں لڑ دے نہیں پرسوں آپ دعا واسطے کنگن پور دے علاقے سید عبدالغفور شاہ صاحب آل نبی اولاد علی آپ دی والدہ مرحومہ دے دعا واسطے تشریف لے آئے تھے آپ نے اس سے فرمایا بیلیو ہتھیار تے باڈی گارڈ رکھنا یہ دین نو بدنام کرنا ہے خبردار میرے اگے پیچھے نہ ہوئے کرو نہ ہی ہتھیاراں تے نہ ہی سانو باڈی گارڈاں دی لوڑ ہے جے مینوں کوئی مار بھی دے تے تساں پرچہ نہیں کراونا میں کہا واہ مولا کریمہ تیرے تو صدقے جاواں ایس دھرتی چ بھی اجے تک انج دے بندے رکھے نہیں ایتھے تاں میرے رنگا مولوی جنوں دو چار سلام لین لگ پین اونਦੀ ٹھوکਣੀ جاندی دو چار اگوں دو چار مگروں تے پروٹوکول تے حال لینیاں تے کی ہے مولوی نازل ہو رہا ہے اللہ دی قسم کر کے آنا حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم سرکار جدو خلیفہ بنے تے آپ قدم شریف باہر رکھیا گھروں
تے بندے تلواراں لے کے کھڑوتے سن ننگیاں، آپ دے غلام ایک سجے ایک کھبے ایک اگے، جدو باہر نکلے تے آپ سرکار دے نال نال آپ فرمایا کیویں کھڑے جے؟ انہاں نے کہا حضور اساں کھڑے ہیں تانوں کو مار نہ دے۔ آپ نے فرمایا میری روح قبض کنے کرنی ہے؟ انہوں نے کہا جی روح تو قبض اسرائیل علیہ السلام کرنی ہے۔ آپ مولا علی فرمایا اسرائیل علیہ السلام سجیوں ہونا ہے، کھبے ہونا ہے، اگوں ہونا ہے، پچھوں ہونا ہے؟ انہوں نے کہا جی اسرائیل علیہ السلام تو اتوں ہونا ہے۔ تے آپ نے فرمایا مڑ سجے کھبے کیوں کھڑے جی؟ اتنے کھڑو وہ اسرائیل علیہ السلام تو اتوں ہونا ہے۔ بولو تو صحیح، سمجھ نہیں لگی جی؟ اے پیڑیا جڑی قبر چ باہر نہیں آ سکتی، ٹیپو سلطان سچ آکھیا سی، انہیں آکھیا سی 100 سال گدڑ دی زندگی نالوں ایک لمحہ شیر دی چنگی ہے۔ بندہ وسے تے ایک چ وس کے وسے چس تاؤں دی تے رکھے بھی اس مالک تے بھروسہ کہ مالکا جدو تو مارنا ہی کوئی مائی دلال مینو زندگی نہیں دے سکتا، تے جدو تو جیواؤنا ہی کوئی مائی دلال مینو مار نہیں سکتا۔ جدو اے عقیدہ ایمان ہوئے تے رب وحدہ لا شریک فرماؤندا ہے فقیرہ گھبرانا، لکھ منصوبے ہون تے لکھ سازشاں ہون تے لکھ تیرے دشمن بن جان، زمانہ دشمناں نال بھریا جاوے تیری واہ والے بھی کوئی نہ ویکھ سی۔ جنرل مشرق جڑا سی نا اگلے دن مریا ہے، باہر جا مریا ہے، باہر دیاں کول اپنی برادری کول جا مریا، جنہیں مسیتاں دے بم مارے، قرآن جلائے، مولویاں نو پھانسی لائی، پتہ نہیں کی کیتا ملک دے ہوتے، اگلے دیہاڑ مریا ہے۔ موت بھی اپنے ملک وچ نصیب نہیں ہوئی، انہیں بڑیاں قسماں کھادیاں سن کہ میں چشتی نو رہن نہیں دینا، تے میں پھائلا دینا ہے، تے میں انج کر دینا ہے۔ میرے مرشد کریم لاجپال صرف اینا فرمایا سی جلال چاہ کے، آپ فرمایا او جرنلا چشتی ایتھے ہی وسدا رہنا ہے، تو کوئی نہیں ہونا، چشتی ایتھے ہی رہنا ہی۔ آج زمانہ جاندا ہے وہ مر گیا، اپنے ملک موت بھی نصیب نہ ہوئی، چشتی کل بھی گجدا وسدا پھردا سی، اج بھی رب دی رحمت نال گجدا وسدا پھردا ہے، اور جنہ چر رب رکھنا ہے کوئی مائی دا لال مار نہیں سکدا، انہیں گجدیاں وسدے ہی رہنا ہے۔ ہن میں وہ سمندر ہے، میں اس سمندر دا ایک نکا جا قطرہ پہلی بار تواڈے کول آیا، اج رج کے سوال بھی کریا جے تے جڑے دل چ دماغ چ خدشات نے، جو ابہام نے، جو پریشانیاں نے، وہ بھی حل کرا لیا جے۔ میں تانوں دسنا چاہنا اللہ دی عزت دی قسم کر کے آنا میں کچھ بھی نہیں۔ سپیکر ہے جڑا سپیکر، یہ میری سپیکر دی مثال ہے، اے سپیکر اصل نہیں، اصل میں بول رہا، یہ میری نقل کر کے تانوں سنا رہا ہے، ایویں سمجھ جڑیاں گلاں میں کرنیاں نے وہ اصل پچھوں چشتی ہے تے نقل میں ہاں، سپیکر میں ہاں تے بولدا چشتی ہے میرے چ۔ ہن سن تے دل چ لکھ، تے جے کوئی اعتراض ہوے تے میں تیری کنڈ تے واگا سٹ کے آکھاں گا بغیر پریشانی، بغیر کسی فساد تو، جے مینوں جھوٹا کر دیں تے ایتھے ہی بھینی بابے چراغ والی تے میرا سر وڈ کتیاں کے سٹ دیا جے، خون معاف ہو سی میں پہلے لکھ دیاں گا۔ ایویں کنڈاں پیچھے گلاں کر لینیاں سوکھیاں نے، اے یزید پلید دے حمایتی نے، اے فلانے نے، اے فلانے نے، کنڈ پیچھے گل کر لینی سوکھی ہوندی ہے، چس تا ہوندی ہے میدان لگیا ہوئے تے پھر بندہ آکھے بھی تیرے چ اے کمیاں نے، تیرے چ اے کمیاں نے، تیرے چ اے کمیاں نے۔ قسم ذات دی جدے قبضہ قدرت چ میری جان ہے، زمانہ جاندا ہے اساں شاہ حسین دا نام نہیں رلن دیندے، اندازہ کریا جے اساں شاہ حسین دا نام زمین تے نہیں رلن دیندے۔ دسنا ذرا حسین پاک دی ذات دی بے ادبی کیویں کر سکنے ہاں؟ جڑے حسین دا نام نالیاں روڑیاں سے سچن والے نے وہ حسینی نے، تے جڑے یزید پلید دے نظام تے لعنت کرن تے حسین دا نام زمین تو چکدے ہون وہ یزیدی ہو گئے نے، مینوں سمجھ نہیں لگدی۔ سن اللہ دا قرآن پڑھیے پھر اگے چلنے، نال نال سارا کچھ ہوندا رہے سی، تسی اچھی چ بولو سبحان اللہ۔ جٹ جا میں بندہ، جٹ بندہ تے جٹکی برادری نال میرا تعلق ہے، خاندان میں پاویں وٹھواں دا ہی رکھنا، میاں فیاض صاحب میرے عزیز نے، جاندے نے، اے چشتی دی مہربانی ہے، اور جنہیں اللہ دی قسمیں گڈیاں کوٹھیاں سب کچھ ہون دے باوجود بھی رسول دے ممبر تے پا چھڈیا بھی ایتھے بہ مولوی بندہ بن کے تے نبی دی امت نو دین دس۔ اللہ دی قسم کر کے آنا وٹو تواڈے علاقے چ بھی وسدے نے، تسی جان دے جے میں لادو کے خاندان نال تعلق رکھنا تے چشتیاں دے در دا نوکر ہاں۔
اللہ سونے دے فضل نال رب کریم نے میرے مرشد کریم دا صدقہ دنیا دی کوئی چیز لکائی نہیں، ہر شے عطا فرمائیے۔ اے تواڈے سامنے میں گلاں کراں گا تو شاہ اپنے دل دی تکڑی تو تولنا ہے، نہ میری سننی ہے نہ کسی اور دوجے تیجے دی سننی ہے۔ جے گل صحیح ہوئے، تیرا دل دماغ تیرا ایمان مننے بھی یار گلاں مولوی صحیح کردا ہے تے سات بسم اللہ، جے نہ مننے تے بھائی جان نہ میں لڑ کے مناونا ہے، نہ مار کٹ کے مناونا ہے، نہ تینوں میں کچھ کہہ کے گناونا ہے، صرف منت نال تینوں رسول دا دین سناونا ہے۔ جی کرے 7 بسم اللہ، نہ کرے تے 8 بسم اللہ۔ سانو تیری لوڑ نہیں، سانو تیرے دل دی لوڑ ہے جڑا ایمان والا ہوئے۔ کچھ بولو سبحان اللہ۔ ارشاد ربانی رب العالمین جل مجد الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، رب پروردگار فرماؤندا ہے، یا ایھا الذین آمنو، جڑے قرآن نال محبت کردے نے وہ تے بولو۔ اس طرح اللہ تعالی مدینے لے جائے، اس ہاتھ نو کدی بیماری نہ لگے جڑا ہاتھ رب دے نام تے بلند ہوئے۔ حیدر ویگ سونیا پروردگار رب وحدہ لا شریک نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنو قوا انفسکم واہلیکم رب پروردگار وحدہ لا شریک جل مجد الکریم نے اس ذات نے فرمایا، یا ایھا الذین آمنو، اے ایمان والو، قوا انفسکم، بچا لو اپنے آپ نو، اپنی جان نو، اپنے آپ نو، اہلیکم، اور اپنے گھر والیاں نو۔ رب نے بیوی دیتی بچا لے، دیتے نے بچا لے، رب نے بیٹیاں دیتیاں نے بچا لے، واہلیکم، اور گھر والیاں نو بچا لے۔ یا پروردگارا او مولا کریم کے تو بچاؤنا ہے، سونا رب فرماؤں ہے، واہلیکم نارا، جہنم دی اگ تو بچاؤنا ہے۔ میرے ال ویکھ او سونیا، کدھر ویکھنا ہے؟ آن دے جڑے آ رہے نے، جڑے بیندے نے بیٹھن دے، تو میرے ال غور کر۔ ادھر ویکھ سونیا، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والے ہو، بابے چراغ دی بہنی تے رہ کے رسول اللہ دی غلامی دا دعویٰ کرنے والے ہو۔ ادھر ویکھ او سونیا، رب نے ایمان والیاں دے نال خطاب فرمایا ہے، کافراں نال گل نہیں کیتی، مشرکاں نال گل نہیں کیتی، ہندوؤں سکھاں نال کلام نہیں فرمایا۔ اس آیت پاک دے اندر رب نے ایمان والیاں نو مخاطب فرمایا ہے، یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، قوا انفسکم، بچا لیا جے اپنے آپ نو، اپنی جان نو، واہلیکم، اور گھر والیاں نو، نارا، جہنم دی اگ تو، وقودھا الناس والحجارہ، او جہنم دی اگ جدا بالن تے جناب پتھر تے انسان بناواں گا، جدا بالن میں پتھر تے انسان بناواں گا۔ خبردار بچیاں آپ بچائیں گھر والیاں نو۔ تسی آکھو گے مولوی صاحب ایمان والا تے او ہوندا ہے جڑا رب نو ایک مننے، نبیاں نو مننے، کتاباں نو مننے، آخرت دے دہاڑ نو مننے، حساب کتاب نو مننے، جنت و دوزخ نو مننے۔ او سونیا رب اے ہوئی دسنا چاہندا ہے، کلمہ پڑھ کے آکڑی نہ، تقریر کر کے آکڑی نہ، تکبر نہ کری، نعرہ مار کے آکڑی نہ، میں حضور دا عاشق ہاں، میں نبی دا غلام ہاں، نبی دے در دا گدا ہاں، کلمہ پڑھیا ہے، نماز پڑھیے، داڑھی رکھیے، پگ رکھیے، میں تقریر کرنا، میں پیر ہاں، میں مولوی ہاں، میں عالم ہاں، میں خطیب ہاں، نا رب فرمایا ڈردا رہو، جے ایمان والا ہے تے ڈردا رہو۔ بابا فرید بھی ڈردا رہا ہے، داتا علی حجویری یا غوث اعظم، سارے سنگی بولیا جی سبحان اللہ۔ جڑا ولیاں دا منن والا ہاتھ چک تو بولو۔
ہر اللہ دا فقیر چشتی قادری سہروردی نقشبندی چار سلسلے ہوئے نے چون سلسلیاں دے فقیر ڈر نالے سن ہر اللہ دا فقیر ڈردا گیا ہے بابا فرید ورگا داتا علی حجویری ورگا پیر مہر علی شیر ربانی ورگا ہر اللہ دا فقیر اس مالک دی بارگاہ چ ڈردا گیا ہے کوئی بھی نہیں آکڑیا کسے بھی نہیں آکھیا پرے ہو جا میں جنتی ہاں میں عاشق ہاں میں غلام ہاں میں ولی ہاں میں نبی دے ڈر ڈگدا ہاں سارے ہوئی کہندے گئے نے نام سر آروانا تاجدار ساڈا جنگ والا بابا حضرت سخی سلطان باہو بولے نے آپ نے انج دے فقیران دی گل کردیاں فرمایا ہے کہ نام سر نہ پاچھتا کی نہ پوری سرساہی ہو نام تو لا ہن گل رتیاں تے آئی او اے رل رتیاں تلاں او بھی پوری نہیں سبے تول تد پورے ہو سن باہو باہو سبے تول تد پورے ہو سن باہو جد ہو سی فضل الہی ہو ادھر ویکھ سونیا ایک قوم دی گل سنانا اللہ دے قرآن دے حوالے نال رب وحدہ لا شریک دے قرآن دے حوالے نال سنانا آپ پتہ لگ جائے گا اساں کنے کو پانی اچھا اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر جڑے پہلیاں قوماں دے ذکر فرمائے نے ایویں نہیں فرمائے ساڈے سبق واسطے ساڈی ہدایت واسطے سانو سمجھان واسطے پہلیاں قوماں دیاں مثالاں دتیاں نے خبردار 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 او نبی دی امت ایویں نہ کریا جے جویں پہلیاں قوماں کردیاں رہیاں نے نہیں تے جویں او عذاب دا شکار بن گئے سن تسی نہیں بن جاؤ گے ادھر ویکھ ایلا بستی دے رہن والے ایلا بستی دے رہن والے سیدنا داؤد علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی قوم سی آپ سرکار نے ویکھیا اے انہاں چ بڑی فراوانی ہے بڑیاں فصلاں نے بڑا کمال ہے بڑا سب کو جو اللہ تعالی نے عطا فرمایا ہے رب کریم نے اس بستی والے ایک امتحان بھیجیا ہے رب نے پیغام بھیجیا ہے رب کریم نے فرمایا او بستی والے ہو تھاڈے اُتے ہفتے دے دہاڑ مچھلی دا شکار کرنا بند کر دیتا گیا ہے خبردار مچھی نہیں پھڑنی
اے سورہ بقرہ، سورہ بقرہ آیت نمبر 64، رب وحدہ لا شریک جل مجدہ الکریم نے منع کر دیتا، فرمایا خبردار تساں مچھی دے نیڑے نہیں جانا، ہفتے دے ہاڑ نو مچھی نہیں پکڑنی، سارے پیچھے ہو گئے۔ رب جدو امتحان لیندا ہے نا ادو پھر صورتاں پیدا کر دیندا ہے ایویں دیاں کہ بندے نو بھوک دکھ سارا کچھ برداشت کرنا پیندا ہے۔ انہاں دا مچھی دا بڑا کاروبار سی، مچھیاں بڑیاں پکڑ کے کھاندے بھی آن تے ویچدے بھی آن۔ جدو ہفتے نو رب نے منع کیتا بھی مچھی نہ پکڑیا ہے تے ہفتے والے دہاڑی مچھی بہتی بھیجنی شروع کر دیتی۔ آج میں آپ نے آنے بھی حلال نال پوری نہیں پیندی، آپ آنے نا بھی حلال نال پوری نہیں پیندی، ادھروں مال واد آندا ہے۔ ایویں رب زماندا ہے اپنے بندیاں نو، ہفتے دے دیہاڑ رب منع کیتا بھی مچھی دے نیڑے نہ جایا جی، تے ہفتے والے دن ہی رب نے مچھی بہتی بھیجنی شروع کر دیتی، اگے پیچھے کوئی ورلی ورلی آوے تے ہفتے والے دن بڑی مچھی آ جاوے کرے۔ ہن جڑے سن سچے حق والے تے رب دے ڈر والے تے خوف والے جنہاں نو پتہ سی بھی رب منع کیتا ہے، انہاں کہا بھراوو بھوکے مر سکنے ہیں، ننگے رہ سکنے ہیں، بغیر مکاناں تو گزارے کر سکنے ہیں، افاقے کٹ سکنے ہیں، شام مچھی دے نیڑے نہیں جانا۔ تے جڑے آئے نا تمئی تے لالچی انہاں کہا یار گالے کرن والی بھی ہفتے والے دن منع کیتی سو تے ہفتے والے دن ہی بہت ہی آوندی، 10 شیر دی 20 شیر دی من دی مچھی آ جاندی، ہفتے والے دن اگے پیچھے پتہ نہیں کدھر چلی جاندی، لبدی نہیں۔ بڑے پریشان ہوئے تے انہاں دا جڑا وڈا سائنسدان ہے نا، انہاں لالچیاں تے تمئیاں دا تے دنیا دے کتیاں دا، انہاں دا وڈا سائنسدان ہے ازازیل جنوں ابلیس آکھدے نے۔ وہ آیا تو انہیں کان چ پھوکا ماریا، انہیں آکھیا گھبراندے کیوں پے نے، تانوں رب نے روکیا بھی پکڑنی نہیں، رب نے تانوں روکیا بھی پکڑنی نہیں، تسی انج کرو دریا دے وچوں انج کر کے نالیاں بنا بنا کے نہ نالیاں بنا بنا کے تے آدیاں زمیناں نو لے جاؤ، رجوائے کھٹ کھٹ کے اپنیاں زمیناں نو لے جاؤ، اوتھے جا کے بنا لو تالاب بنا کے تے ہفتے والے دن پانی چھڑ دیتا، پانی دے نال مچھی بھی وچ گئی کرے گی، وڑ وڑ کے وچ لے گیا تے پچھوں جلے مچھی بھری جاوے تالاب بھریا جاوے، مگر وہ ڈکیلا دیتی بند کر دیتا، نہ پگڑی ہفتے والے دن اتوار نو پھڑ لو۔ بڑا پڑھیا لکھا کوئی 15-20 جماعتاں پڑھیا نا، اللہ دی قسم کچھ بولے جی۔ ہاں اج میں سانو نہیں آندا، ساڈے دل چ شیطانی ہیلے پیدا کر دیتے سو، آخے سود رب نے حرام کیتا ہے تسی کمیشن لئی رکھو، ہولی بولو، بڑا لعنتی ہے کہ نہیں میں اے لعنتی آخر ہے چلو رب نے تینوں منع کیتا ہے سود نہ کھا، سود ماں دے نال زنا کرن دے برابر، سود دے نیڑے نہ جائیں، اے آندا چلو سود نہ کھاویں کمیشن لئی رکھ، جڑا لکھ دے تے تو 1,05,000 لئی رکھ، تینوں کی لگے تو کمیشن، انہیں نام بدل دیتا ہے۔ ہن تاں کر کے بندہ آندا الحمدللہ 5 لاکھ کمیشن تے دتا ہوا ہے، رب دا شکر ہے مہینہ سونا لگ جاندا ہے۔ واہ تیرے تو صدقے جاواں، وارث شاہ دا شعر سناواں، ہاتھ چکیا جڑے سید وارث شاہ نال محبت کردے ہیں، عارفاں دا تاجدار ساڈا بابا سید وارث شاہ بولیا ہے، گل کردیاں فرماؤندے نے تیریاں ساریاں چلتراں صاف حسن ہے جدوں چاڑ خراد تے رندے آوے اوکھے ویلے چھڑا وسیع کون تینوں اے میاں وارثا رب دیا بندیا وے
اوکھے ویلے چھڑا وسی کون تینوں اے میاں وارثا رب دیا بندیا جڑے ویلے داؤد العالمین علیہ الصلوۃ والسلام دے دل دماغ دے اندر شیطانی ہیلا آیا ہے، انہاں نے انج نکے نکے نالے بنا کے رجوائے بنا کے اپنیاں پہلیاں دے اندر جا کے انہاں نے جناب وڈے وڈے تالاب بنا لے۔ ہفتے دے ہاڑ نو جدوں مچھی آیا کردی سی انہاں پانی دے وچ لے جانی، لے جا کے انہاں تالاباں دے اندر تاڑ لینی، پچھوں بند کر دینا، اگوں اتوار نو اگلے دے ہاڑ نو پکڑنی شروع کر دیتی۔ حضرت سیدنا داؤد علیہ السلام تشریف لے آئے، آپ نے فرمایا او بے ایمانو اے رب دی نافرمانی ہے، حیا کرو، ایک تسی گناہ کر رہے جے، دوجا گناہ نو جائز سمجھ رہے جے، ایک تو تسی حرام کر دے پے جے۔ ادھر اے میرے جملے تے غور کرے، رب تعالی کسے بستی کسے قوم دے اتے اونا چر اپنا غضب تے عذاب نہیں کردا جنہ چر قوم گناہ نو ثواب نہ سمجھن لگ پے، گستاخی تے بے ادبی دی حد نو نہ پہنچ جاوے۔ جرم تو ہوندے رہندے نے لیکن او جرم جڑا جرم کر کے رب دی بارگاہ چ بندہ گڑ گڑا کے تے ڈگ کے تے معافی منگے، پروردگار کر بیٹھا تے معافی چ دے، رب اس جرم دے اوتے غضب نہیں کردا، عذاب نہیں کردا، اس جرم دے اوتے دنیا دے اندر ہوندے تے قہر نازل نہیں کردا۔ جدوں قوم جرم گناہ ظلم بغیرتی فحاشی اور ریانی ساری نافرمانی کر کے نا تے پھر انہوں آکھے نہیں پچھاڑ جاؤ، ایسا کیڑا ناجائز کر رہے ہیں، بالکل صحیح ہے، ثواب دا کام ہے، چنگا ہے، اسی کیڑا بہڑا کیتا مولوی صاحب۔ رب اس ویلے بڑا غضبناک ہوندا ہے بھی ظالم ایک چور نالے چتر، لعنت پوی نالے گناہ کرنا نالے گناہ نو جائز سمجھنا ہے، حیا کر کوئی۔ اس قوم نے ایو ہی کچھ کیتا، ایک تا انہاں رب دی نافرمانی کیتی تے دوجا انہاں سمجھاونا کہ جی اسا کدوں پکڑنے، اسا تو پگڑی کدے نہیں۔ داؤد علیہ السلام نے فرمایا پگڑن دی صورت ہے، ظالمو اے پگڑن دی صورت ہے، جدوں تسی وال کے تالاباں چ تاڑ لیندے جے سمجھ لو پگڑ لئی، اے پگڑن دی صورت ہے، حیا کرو۔ نہ مننے، جدو نہ مننے نا انہاں آکھیا جی نہیں اج میں اپنے بیلے نہیں، انہاں نو فلم ڈرامہ ٹی وی انہاں دے جناب روکو تے آندے نے مولوی صاحب سارا جگ ویکھدا پیا ہے، اے جو گناہ ہوندا تے سارا جگ ہی ویکھدا، میں کلا ویکھدا پیا تے سارا زمانہ ویکھدا پیا، گناہ نہیں سمجھتے۔ داڑھی منن والے نوں کہو بیلی حیا کر، داڑھی نہ منیا کر، حضور دی سنت نالی روڑی چ نہیں سٹنی چاہیے، داڑھی نہ کتریا کر، پوری مٹھ بار حضور دی سنت رکھ۔ آندا مولوی صاحب یہ گناہ ہے، یہ جرم ہوندا تے پھر سارے کردے، پوری امت رسول میں کردی، پی فلانا کردا، پی فلانا کردا، چھڈیا کر یار مولوی داڑھی والے بخشے گئے تے فلانا ہو جائے۔ ادھر ویکھ اللہ دی قسم کر کے آنا ان جرم نہیں سمجھیا، بے نمازی نو نہ لے، داڑھی مننے نو لا لے، حرام کھاون والے نو نہ لے، عزتاں دی بے پردگی کرن والے نو نہ لے، اگوں جناب او 100 ہیلے 100 بہانے 100 جواب اگوں گھڑ کے پیش کرے گا۔ اے حیا کرے بیبیاں جنہاں دی آواز گھروں باہر جاوے تے او گناہ ہوندا ہے، جڑی بیبی جماعت نہیں کرا سکتی، اذان نہیں پڑھ سکتی، جڑی بیبی مسجد تے نہیں جا سکتی، جڑی عورت واسطے جنازہ کوئی نہیں، عیداں کوئی نہیں، جمعے کوئی نہیں، رب وحدہ لا شریک نے انہوں وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی دا حکم دیتا ہے، انہوں رب وحدہ لا شریک نے ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن دا سبق دیتا ہے، انہوں رب وحدہ لا شریک نے یغضوا من ابصارہم یغضضن من ابصارہن دا سبق دیتا ہے۔ حیا کر جدی پنجیب دی آواز بھی لوگاں دے غیر مرداں دے آواز کنا تک جاوے تے گناہ ہوندا ہے، جدے تلاوت دی آواز بھی غیر دے کنا تک جاوے تے گناہ ہوندا ہے، اور جی بی بی دی کھنگڑ دی آواز بھی لوکاں تک جاوے تے گناہ ہوندا ہے، جیڑی بی بی کعبے دے اندر طواف بھی کرے تے اونچی آواز نال تکبیرہ نہیں کہہ سکدی، جس عورت واسطے مسجد دے اندر منع کر دیتا فاروق اعظم حضرت اما عائشہ صدیقہ نے، جس عورت نو رب وحدہ لا شریک نے نہ ہی ایویں دے دتا کہ ہی چھپنا ہوندا ہے، اس عورت نو روڈاں بورڈاں دے اوتے لے آ کے گلی بازار دے اندر سجا کے کدے اسلام نہیں آ سکدا۔ اللہ دی قسم اسلام اودوں آوے گا تخت دے اوتے جس وقت عورت بابے فرید دی اما وانگو
بولو اچھی آواز نال سبحان اللہ. روڈاں بوڈاں تے آون نال اسلام آ سکدا؟ ایک تاں بہتے عمران خان پہ جامدے نے. اچھی بولو. اس طرح رولیاں نے فلم ایکٹر اداکار گلوکار فنکار فلانا شرابی زانی چور ڈاکو راشی ظالم درندہ وہ درندے ادو پیدا ہوندے نے جدو بیبیاں دے حیا دے پردے اٹھ جان. اس وقت فرید ورگے تے داتا علی حجویری پیر مہر علی ٹیپو سلطان صلاح الدین ایوبی اورنگزیب عالمگیر ورگا لال جمدے جدو دھی خاتون نے جنت دے راہ تے چلن والی ہوئے. بوئے بوئے جا کے ووٹ نہ منگدی ہوئے. رسول دی بیٹی خاتون نے جنت وانگو حسن حسین نو 3 دن پانی نہ روزہ رکھا سکتی ہوئے. 3 دن پانی نہ روزہ افطار کرا سکتی ہوئے. چلا 3 دن بھی نہ بلے تے کبھی باہر نہ جاوے اتھے چکی پیندی بھی ہوئے. یا رسول اللہ مارو مارو ادھر وے میں سپیکر مارنا نعرہ لبیک. جڑا نہ بولے وہ سنی نہیں بے ایمان ہے. لبیک. ووٹاں تے لعنت لبیک. اور دھیاں بہناں نو کڈن والے ملاں تے لعنت لبیک. ووٹاں تے عورتاں نو کھلارن والے سیدزادیاں دیاں عزتاں رولن والے بے ایماناں تے لعنت لبیک. تاجدار ختم نبوت جمہوریت دلانا تاجدار ختم نبوت اللہ رسول دے پاک نامہ نو قرآن نو زمین تے نالیاں چرولن والے دلالت لبیک. حسینیت سارے مارو حسین دے منن والے. حسینیت حسینیت یزیدیت حسینیت یزیدیت جمہوریت. آنکھوں سارے مرد آباد. جمہوریت جمہوریت یہودیت. ادھر ویکھ ہو میاں ادھر ویکھ ادھر ویکھ. اساں یا رسول اللہ نو اپنی جان تے ایمان سمجھے. مینوں کوئی آکھے بھی وٹو صاحب تینوں تے تیرے بچیاں نو اساں کترا کرن والی مشین دے وچوں لنگھانے ہاں. وٹو تینوں تے تیرے بچیاں نو اساں کترا کرن والی مشین دے وچوں لنگھانے ہاں. یا رسول اللہ کٹا چا اے سن لو میں بابا گے دہل اپنے مرشد دے جوڑے تے چشتی شیر دے فقیراں دا صدقہ قرآن تے ہاتھ رکھ کے آنا. کرسیاں مگر کٹاونا تے دور دی گل ہے. اسمبلیاں چ جان واسطے کٹانا تے دور دی گل ہے. میں بچیاں نو کترے والی مشین چوں لگا سکنا لنگ سکنا کیما ہو سکنا یا رسول اللہ نہیں کٹا سکتا. لبیک مارو مارو سنی سارے لبیک. ووٹاں نہ ماریا جے حضور دی عزت والا مارو لبیک لبیک لبیک. رب نے چشتی نو ساری نبضاں عطا فرمائیں. ہاں جی یزید پلیت ادھر سن چلو گل کھولی چھڈاں. یزید پلید تے شاہ حسین یزید پلید تے شاہ حسین انہاں نو تولنا تے دور دی گل ہے. انہاں نو تولنا تے دور دی گل ہے. سانو چشتی شیر نے عقیدہ دیتا ہے پیر مہر علی ورگا سید ہوئے. سید پیر مہر علی گولڑوی ورگا ہوئے. جیڑا کتا پیر مہر علی دے بوہے تے بیٹھا ہے لکھاں یزید ہون اس کتے برابر نہیں ہو سکتے. اگر کوئی کتا بھونکے امیر معاویہ پاک نو اگر کوئی خندیر بھونکے حضور دے یار سیدنا امیر معاویہ پاک نو اس خندیر نال بھی ساڈا کوئی تعلق نہیں.
کتا چنگا یہ باہر دا یہ چنگا جڑا سیدنا امیر معاویہ پاک نو بھوکدا وے۔ یزید کل بھی پلیت سی اج بھی پلیت ہے، ساڈی نگاہ چ حسین پاک کل بھی جنتی جواناں دا سردار سی اج بھی جنتی جواناں دا سردار ہے۔ تولنا نہیں تے تولن کوئی نہیں، ہاں ایتھے کوئی تکڑی نہیں بنی جڑی شاہ حسین نو یزید نال تولے، ہاں تکڑی بنی نہیں۔ اچھی چ بولو ہوں اگے گل چلاواں ہے۔ جڑا بہام جڑا غلط فہمی دل چ بدگمانی ہوئے تو بے شک بغیر کسی پریشانی تو تساں اپنی پریشانی حل کرا سکتے جی۔ اچھی بولو آقا انعامدار مدنی تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم۔ ایک نکی جی اور گل کر کے چلنا، اگر کوئی بیلی مینو آکھے بھی مولوی صاحب یار تیرے استاداں تیرے پیران دا کلپ ہے، مولوی سانو کلپ سنا دین بھی آ ویکھو میاں یزید دی تعریف پہ کر دے تے آ ویکھو جناب فلانا پہ کر دے تے آ ویکھو یا رسول اللہ دا نعرہ نہیں مارن دیندا، تے میں تواڈے قدماں تے ہاتھ رکھ کے آکھاں گا کلپ دی کیڑی گل کر دے جے، تسی 10 منٹ گفتگو کرو میں تواڈا کلپ کٹ کے تے وچوں تانوں کافر قرار دے دیاں گا۔ میری تقریر ہن چل رہی ہے، میں تقریر دے وچ انج دے لفظ بولے نے جنہاں نو پورا نہ سنیا جاوے تے میرے تے کفر دا فتوی لگ جانا ہے۔ چاستے تاں دی نا بھی اگوں بھی سنو تے پچھوں بھی سنو تے پھر پتہ لگے بھی مولوی گل کی کردا پیا۔ جے خالی تھوڑی جی آیت ہی کٹ لو، حالانکہ قرآن ہے لا ریب ہے، آیت ہی تھوڑی جی کٹ لے نا بندہ تے آیت دے وچوں ہی کافر ہو جاندا ہے۔ اور اللہ تعالیٰ فرمایا لا تقربوا الصلاۃ، لا تقربوا الصلاۃ، نماز کے قریب مت جاؤ۔ ہن جڑا مولوی اینی کو کٹ لوے ایت پاک تے آکھے رب فرمایا نماز دے نیڑے نہیں جانا، نماز دے نیڑے نہیں جانا، نماز دے نیڑے نہیں جانا، کافر ہو سی کہ مسلمان؟ کیوں؟ پڑھیا قرآن ہے تے ایک قرآن دے حرف نال 10 نیکیاں ملدیاں، پڑھیا قرآن سو ہو کافر گیا۔ تسی آکھو گے مولوی صاحب قرآن ہی پڑھیا سو پر پورا نہیں پڑھیا سو، تھوڑے دے اوتے تبلیغ شروع کر دیتی سو۔ اگو رب فرماندا وان تم سکارا، تو ساں پلیتی دی حالت شراب دے نشے دی حالت وچ کدے نماز دے نیڑے، جدو نشے دی حالت وچ ہوے تو ساں نماز دے نیڑے نہیں جانا۔ یعنی مطلب یہ ہویا بھی گل پوری بندہ سنے تے پھر اگلے دے عقائد و نظریات دا پتہ لگدا ہے۔ کٹ وڈ کر کے دشمن ہے زمانہ، جگ دشمن ہے، کٹ وڈ کر کے تینوں کوئی بھی سنا سکتا ہے۔ سناون دی کیڑی گل ہے؟ جڑا مرضی مولوی لایا میں اگوں بھی کٹ دیاں گا پچھوں بھی کٹ دیاں گا، جڑے مرضی مولوی نو کافر ثابت کر دیو، گستاخ صحابہ گستاخ اہل بیت ثابت کر دیو، اگوں پچھوں کٹ کے گل کٹی دی نہیں پوری سنائی دی۔ اچ بولو گل پوری کریے دعا منگیے، اچھی بولو چا سبحان اللہ۔ بیلی آخر ہے کہ یزید دے متعلق، یزید پلیت دے متعلق جڑا کلپ چلدا پیا او دی وضاحت کر دیو، اچ بولو۔ ہن تساں میرے لفظاں تے غور کرنا ہے، میں بولدا کی پیا۔ یزید پلیت صحابی رسول سیدنا امیر معاویہ پاک دا پتر ہے۔ یزید پلید نو حاکم بنان والے سیدنا امیر معاویہ پاک نے جس وقت امیر المومنین حضرت سیدنا امیر معاویہ پاک نے یزید پلید نو حاکم بنایا ہے، اس وقت آپ نو اس دے وچ کوئی فسق و فجور نظر نہیں آیا۔ ایک گلاں لکھ لو بار لو، میں پوری ذمہ داری نال اور اللہ تعالیٰ دے فضل و کرم نال میں پورے چیلنج نال پیا کرنا، کانڈ تے واگاں سٹ کے جے اس عقیدہ اہل سنت تو باہر ادھر یا ادھر بندہ گیا نہیں
یا اہل بیت تو ہاتھ دھو بیندا ہے یا صحابی رسول تو ہاتھ دھو بیندا ہے۔ صحیح عقیدہ پوری سمت تے جڑا اہل سنت و جماعت دا ہے، نہ ادھر رافضیاں والا نہ خارجیاں والا، صحیح عقیدہ جدے نال صحابی رسول دی نموز دے اندر بھی فرق نہ آوے، اہل بیت دی عزت دے اندر بھی فرق نہ آوے، اے ہوئی عقیدہ جڑا میں بیان کرن دیا جناب دی خدمت دے اندر۔ آپ نے بنایا ہے خلیفہ، حاکم خود سیدنا امیر معاویہ پاک نے بنایا ہے، جدے تو بد مذہب لوگ سیدنا امیر معاویہ پاک نو تان زنی دا نشانہ کر دین کہ وہ فاسق سی، فاجر سی، آل نبی دا دشمن سی۔ کیوں بنایا سیدنا امیر معاویہ نے؟ اپنے پتر نو بنا کے اپنی رائے رکھی سو، اپنے گھر شاہی والا نظام رکھیا سو۔ یہ اعتراض سیدنا امیر معاویہ پاک تے کر دین، فاسق فاجر ادوں دا قرار دین والے، ادوں دا ظالم کہن والے، ادوں دا فاسق کہن والے جدو خلیفۃ المسلمین سیدنا امیر معاویہ پاک سن۔ ساڈا عقیدہ ہے نہیں، ساڈا عقیدہ ہے اس وقت فاسق فاجر ظالم نہیں سی، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ او دے وچ کوئی عیب نہیں ویکھیا تاں کر کے انہوں خلیفہ بنایا ہے، وگرنہ حضور دا یار کی آج 15ویں صدی ساڈے کول رتی رتی ایمان دی ہے، ساڈے کول غیرت بھی نہیں، ساڈے کول حیا بھی نہیں، ساڈے کول درد دین بھی نہیں، او صحابہ والا جذبہ بھی نہیں، ساڈے کول مقام بھی نہیں، اساں گناہگار پلیت اخیر ظالماں۔ سانو اج کوئی آکھے چشتی فلانے ظالم نو ووٹ پا، فلانے ظالم دی حمایت کر، اساں نے سولی چاڑ دیو جنہ 5 سال نبی دی امت دا خون چوسنا ہے، ساڈے کول انہاں ظالماں نو جمہوریت وچ ووٹ نہیں دتے جاندے۔ مسلمانوں سچی گل کریا ہے، اج ساڈا ایمان گوارا نہیں کردا کہ ظالم اے ظلم کرن گے، اساں قیامت والے دن انہاں دے شریک بن کے تے ظالماں دی صف وچ کھڑے ہو سائیں، ساڈا ضمیر گوارا نہیں کردا تے جڑا صحابی رسول کاتب وحی ہے جنہوں سونے صحیح حدیث ہے، سونے نبی فرمایا میرا معاویہ ہادی بھی ہے تے مہدی بھی ہے، ہدایت دین والا بھی ہے تے ہدایت دے وچ رہن والا بھی ہے۔ او معاویہ پاک حضور دے دین نال اتنا ماد اللہ ظلم پہ کر دے سن بھی فاسق فاجر نو پھڑ کے دھکے نال حاکم بنا دیتا ہے۔ ہن میں دسنا یزید پلید سیدنا امیر معاویہ پاک تو بعد جس وقت قاتلین اہل بیت دے نال جڑا ظلم کرنے والے کمینے سن، جنہ ظالماں نے شاہ حسین دے خاندان نال ظلم کیتا، اس نے انہوں نے سزاواں نہ دتیاں، درگزر کر گیا، جدی وجہ نال لعنت پہ گئی، فاسق فاجر ظالم بنیا، سارے زمانے دیاں کالکاں اندے تے مل گئیاں۔ یہ اج بھی قدرت خدا بندی جے یاد رکھا جائے، جند کل گستاخی کوئی ہو جاوے، کوئی بے ادبی ہو جاوے، جند کل کوئی گناہ ہو جاوے نا، وہ توبہ نہ کرے تے واپس نہ پلٹے، وہ انا ہو جاندہ ہے، آہستہ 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 ان دے نزدیک گناہ رہندا ہی نہیں۔ ایک کالا نقطہ دل تے پیدا ہوندا ہے، دل تے کالے رنگ دا نقطہ گناہ نال سیدنا ابو ہریرہ روایت کر دین، کالا نقطہ پیدا ہوندا ہے دل تے، جے بندہ توبہ کر لوے گناہ تو وہ مٹ جاندا ہے تے رب نور پیدا کر چھڑدا ہے، جے نام توبہ کرے گناہ تے گناہ کردا جاوے تو دل کالا کر دیندا ہے، گناہ کر کے ایڈا دل کالا ہو جاندا ہے، پھر اے دے نزدیک نیکی نہیں رہندی، گناہ نہیں رہندا۔ او ظالم دا معاملہ بھی کچھ ایویں دا ہی بنیا سی، جے منیا جاوے کہ اس وقت ہی فاسق فاجر تے ظالم سی تے پھر وہ اعتراض سیدنا امیر معاویہ تے آوندا ہے، حضرت محمد بن حنفیہ تے آوندا ہے، مولا علی دے پتر ہیں، انہاں ہاتھ یزید پلید دے ہاتھ تے بیعت کیتی اس ویلے، اور 100 دے نیڑے 100 دے قریب صحابہ اکرام نے جڑے اس ویلے انہاں دے وچ فسق و فجور نہیں سی ویکھیا، او دے وچ تے ہاتھ تے بیعت کر لئی، جدوں بعد وچ ظالم فاسق فاجر بنیا
تے ادھروں بے ادبیاں دی وجہ نال او دے تے نہوستاں پیندیاں گئیاں پھر سارے صحابہ دور ہوندے گئے تے او ظالم پوری دنیا دے تے بدنام زمانہ بن گیا اے ساڈا عقیدہ اہل سنت و جماعت دا اے اگر پہلا منیا جاوے تے پھر صحابہ نہیں رہندے صحابہ نہیں بچدے جنہاں بیعتاں کیتیاں جے اگر جے آکھیا جاوے معاذ اللہ صحابہ ڈر گئے سن تے ڈردا تو ممتاز قادری نہیں اب بولو تو صحیح آج 1500 سال 1400 سال 1450 سال بعد ممتاز قادری ہوئے نہ اپنی اولاد ویکھے نہ اپنی بیوی ویکھے جوان بیوی جوان جناب گھر دے اندر جیتے باپ بڑھڑا کمر ٹیڈی سفید وال نوکریاں تے بڑے وڈے پیسے تے جناب گڈیاں تے سارا کچھ ممتاز قادری نہ ویکھے تے گستاخ رسول نو ٹنگ چھڈے تے حضور دے صحابہ ویکھ کے چپ کر گئے سن شرم نہیں آندی کیا اج 15ویں صدی دے عاشق جنہ وی ایمان حضور دے یاراں دا نہیں سی بابا وارش پڑھا سناوا بابا وارش آپ بابیا نو بڑا چنگا لگتا ہے سید وارش اچ بولو ہر فالا داجدار فرماؤں پوے قہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیے کاذبین کاذی منہ بول ولڑے بول نہیں اے شالا رادو ہوئے مشرکین قاضی جنہ شک کیتا او گمراہ گئے پڑھ کے ویکھ لے ولدوالین قاضی ایک بار جے رانجنا دید دیویں آکھاں مکھ تھی لکھامین قاضی موڈے کملی سجی مزمل دی کھونڈی رنگلی ہاتھ یا سین قاضی اے نبی پاک ہوئے چھڑو امتاں دے رانجھے باج نمجی چرین قاضی اے نبی پاک ہوئے چھڑو امتاں دے رانجھے باج نمجی چرین قاضی ادھر ویکھو سونیا انج دا ٹولا بنیا حضرت داؤد نبی علیہ السلام دی قوم دا جنہاں نے جان بوجھ کے رب دی نافرمانی کیتی تے گناہ نو گناہ نہیں سی سمجھ دے رب تعالی جل مجدہ الکریم نے غضب نازل کیتا انج دا قہر تے عذاب بھیجیا کئی بلی آخر نے مولوی صاحب حضور دی امت تے عذاب نہیں ہونا حضور دی امت تے غضب نہیں ہونا حضور دی امت تے قہر نہیں ہونا اے جڑے ترکی نے وہ مسلمان ہیں کہ کوئی نہیں سنی ہیں کہ کوئی نہیں تے اب ویکھدے پے جو انہاں دی لاشاں دا کی اشر ہو رہا ہے تھلوں زمین دے فون آ رہے ہیں بھی فلانی جگہ تے اسی دھن سے سانو کڈ لاؤ شام دا حال نہیں ویکھ رہے تو میڈیا دے کی بن رہا ہے کیا وہ رسول دے امتی کوئی نہیں سارے سکھ تے ہندو تے کھتری یہودی عیسائی نے مسلمان ہیں کلمہ رسول دا پڑھن والے لیکن انہاں گناہ سمجھنا بند کر دیتا چھڈ دیتا گناہ نو نیکی سمجھنے لگ پیا حرام نو حلال بنا لیا حلال نو حرام بنا لیا پردے نو انہاں جرم سمجھیا حرام تے لک بنیا کافراں دے لباس وضع قطع رہن سہن انہاں دے تعلیم و تمدن نو اپنایا
انہاں دیاں لاشاں ویکھو نا تے کوئی بھی کرتے والا نظر نہیں آوندا انہاں دیاں لاشاں ویکھو تے داڑھی والے کوئی نہیں نظر آوندے انہاں دیاں لاشاں وکھا رہیاں نے اوتے نیٹ دے اوتے تسی ویکھ رہے ہو اللہ دی قسم ہے انہاں دیاں بیبییاں وہی یورپی لباس پائے ہوئے وہی بیبییاں دے لباس پائے جنہاں دیاں لاشاں وکھائیاں تسی ویکھو اپنی اکھاں دے نال تھانوں اللہ دی قسم ہے رون آوے کہ کافر پہلے انج کردا ہے امت رسول نو دین اسلام تو دور کردا ہے آہستہ آہستہ لباس وضع قطع رہن سہن تعلیم و تمدن قانون یہ نظام اپنا ریج تسلط کر کے انج پورا قبضہ جما کے فاشی اوریانی ظلم جبر جدو اخیر درجے دا ہو جاندا ہے آسماناں نو ظلم دے اے دلدل چھوون لگ پیندے اللہ تعالیٰ پھر نہیں ویکھدا بھی کلمہ پڑھدا ہے تے نہیں پڑھدا اے کلمہ پڑھن والا ہے کہ نہیں اے داڑھی والا ہے کہ نہیں اے جناب دین والا ہے کہ نہیں اے سنی ہے کہ نہیں اللہ دی قسم ہے انہاں دی لاشاں جو اکھاں نال ویکھ رہے ہاں تے سانو عبرت حاصل کرنی چاہیے اور میڈیا والے دس رہے نے آہستہ آہستہ چلدا ہویا یورپی ممالک تو ہوندا اے اگاں عذاب ساڈے ہندوستان نو رخ کر رہا ہے تے آکھاں گا خدا دا نا جے اجے بھی ویلا ہے ڈلے بیراں دا کچھ نہیں گیا مسیتاں ویران اڑیک رہیاں اللہ دا قرآن لوارس بنا کے جڑا گھراں دیاں سپیلاں تے جناب مسجداں دی الماریاں دے اندر بغیر غلافاں تو رلدا نظر آ رہا ہے جدید کتاباں جدید تعلیم جدید تہذیب جدید قانون جمہوریت جیسے مل گئے سانو اے خدا دا نا جے اج نبی دی سنت نو دہشت گردی دا نام دتا گیا ہے نبی دے پردے دے ایسے حکم نو رب دی آیتاں نو جھٹلا کے انتہا پسندی تے بنیاد پرستی دا نام دتا گیا ہے میرے نبی دے نظام تعلیم تہذیب تے خلافت نظام قانون نو وہ دہشت گردی دا نام تے بنیاد پرستی تے انتہا پسندی دا نام دتا گیا ہے اج بھی واگا موڑ لو اے روڑا نال رونق نہیں بجلی نال رونق نہیں اے سکون تے دل دا چین آٹا مفت ملن نال نہیں ڈالٹے تے پٹرول سستے ہون نال نہیں اے قسم ذات دی دنیا دے اندر جے مسلمان دی عزت ہے تے اتنی گل یاد رکھ لو کسے چوڑے بلے کسے بے ایمان یہودی دے نظام والے دے بوہے تے جاون دی ضرورت نہیں اکو ہی دربار ہے جنوں زہرا دا بابا آکھ دے نے حسنین دا نانا آکھ دے میں پوچھنا سجنوں کی لبیا 75 سالاں دے اندر سانو ملیا کی اس طرح لٹاون تو سوا مسیتاں ڈھا کے روڈ بناون تو سوا قرآن نو 6 روپے ردی ویچن تو سوا اور قتل عام تو سوا شراب فاشی ہریانی ظلم چوری ڈکیتی قتل عام دہشت گردی اس تو سوا سانو ملیا کی 75 سال ہو گئے یہود و نصارا دے نظام دے اوتے چلدیاں تے عمل کردیاں تے انہوں چنگا تے اعلی کہندیاں 75 سال ہو گئے سانو کی لبیا اس طرح لٹاون تو سوا کی لبیا رسول دی سنت دا قتل کرن دے تو سوا کی لبیا روڈاں بورڈاں تے اوتے دیاں بہناں دیاں فوٹو بنا کے ٹنگن تو سوا اے میرے سجنوں کچھ نہیں لب سکدا پکیاں بن جان بجلیاں آ جان ایک سیکنڈ بتی نہ جاوے ڈالٹا فری ہو جاوے پٹرول جناب ایویں ملن لگ پوے گڈی ہر بندے کول ہوے اے سی ہر کمرے چ لگیا ہوے تیرے جناب گھر نو سونے چاندی دیاں ٹائلاں لگیاں ہون قسم ذات دی سکون کوئی نہیں سکون اس ویلے ہی آنا جدو ساڈے گھر دے اندر رب دے قرآن تے میرے نبی دے اسلام دا رائج ہو جانا ہے اس وقت سکون ہی سکون ہے پھر مٹی والے بھانڈے بھی چس دیون گے پھر مٹی والے بھانڈے بھی چس دیندے ہون گے پھر تھلے بہ کے کھانا بھی یاراں دی آداواں چیتے ہوندیاں ہون گیاں اور پھر میلے کپڑے بھی سانو چنگے لگن گے اج تے جناب دن بدن ترقی کردے آپ ترک گئے ہاں ترقی پھر بھی کوئی نہیں ہوئی ماپے رلدے نظر آندے نے بیویاں دی حکومتاں نے گھراں دے اندر رب وحدہ لا شریک دے قرآن نو 6 روپے ردی ویچیا جا رہا ہے مسیتاں ڈھا کے روڈ بن رہے نے عزتاں نیلام ہو رہی نے سود بینکاری نظام عام رائج ساڈے ملک دے اوتے ہزاراں ہاتھ جوڑ کے منت کراں گا اے اپنا ایمان بچا اپنی غیرت بچا اپنا حیا بچا اپنے آپ نو سیدھا رکھ اے نہ کہے بھی فلانا انج تے سارے انج نے تے فلانا انج تے فلانا انج تے کی آکھے گا زمانہ تے کی آکھے گی دنیا اے جگ تے برادری تے خاندان تے بادشاہ تے فلانے اے سانو کی آکھن گے جھلیا اساں کلمہ زمانے دا نہیں پڑھیا زہرا دے بابے حسنین دے نانے دا کلمہ پڑھن والے آ
اچھا براؤ یہ تسی کیوں آندے جی بھی فلانا کی آکھے دا او کی آکھے دا کدی آپ یہ بھی آکھے بھی ساڈا نبی کی آکھے دا کدی دل سوال پیدا ہویا ہوئے جرم کر دیاں گناہ کر دیاں بے پردی کر دیاں حرام کھان دیاں غریباں دا لٹ دیاں مار دیاں نوچ دیاں کدی دل چ سوال پیدا ہویا ہوئے ساڈا نبی کی آکھے گا قبر چ ساڈا رسول حشر چ مینوں کی آکھے گا اے امتی ہے ایویں امتی کر دے جویں تو کیتی ہے جدوں ہی تینوں منہ دسدا ہے برادری دا دسدا ہے لو جی ہن ویاہ تے شادیاں دے اندر دھیاں بہناں نچن گیاں تے برادری کی آکھے خاندان کی آکھے گا لوکی کی آکھن گے پردہ کرا کے گھر چ بھائی بیٹھا پی ٹی شو تے مینا بازار نہیں کرا رہا آدیاں عورتاں نوں باہر نہیں کڈیا سو کی آکھے گا زمانہ کملیا زمانہ تو کدے کسی تے راضی ہویا ہی نہیں انہیں ولیاں نو اگ لائی انہاں نو سولیاں تے ٹنگیا انہیں جناب فقیراں دیاں جھگیاں نو اگ لائی انہاں پتہ نہیں کی کیتا ایتھے کتنے بابے بیٹھے ہاڈے چاچے تائے بیٹھے کتنے بیٹھے ہون گے جنہاں نو سکی اولاد نے دھکے دے کے باہر کڈ دیتا بیوی پیچھے لگ تے بالا مگر لا کے آکھیا ابا میں تیری روٹی نہیں پکا سکدا نواں نے کڈ دیتا باہر جنہیں 70 سالاں دے وچ اپنا گھر بنایا سی اس گھر وچ سکون نال بیٹھ کے روٹی بھی نہیں کھا سکدا اج دے نال سکی اولاد وفا نہیں کرتی زمانہ ساڈے نال وفا کتھوں کرنی جگ نے کدے نال وفا کیتی ہے کوئی کسے نال وفا نہیں کر سکدا جے اگر سکون تے امن دنیا آخرت دے اندر قبر دے اندر چاہنا ہے تو صرف آ جا ایکو ہی دربار ہے جنوں حسنین دا نانا آکھدے نے ایتھے جگی پا جڑے ویلے قوم نے او ایلا گاؤں تے بستی دے رہن والے انہاں نافرمانی کیتی تے داؤد علیہ السلام نے منع کیتا نہ منیا وچ برادری اکو سی بستی اکو سی خاندان اکو سی برادری اکو سی یار بیلی سن تعلقات سن سب کچھ سی تین طبقے بن گئے تین ٹولے بن گئے داؤد علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی قوم دے ایکو جڑے گناہ نو چنگا سمجھ رہے سن ایکو طبقہ جڑے انہاں نال لڑ کے وچوں دیوار کر لئی کند کر کے پرلے محلے چ ہو گئے انہاں کہا جبا سلام دعا کلام تام رہن نشست تو برخاست سب کچھ تواڈے نال ختم ہو گیا اج تو بعد تواڈے نال کوئی سلام دعا نہیں جاؤ یہ دوجا طبقہ سی تیجا طبقہ جڑا آکھدا سی انہاں نوں یار لڑو نہیں تسی جھگڑو نہیں یہ ہیں گناہگار مجرم نے بس رب دا عذاب آن والا ہے آپے ختم ہو جان گے تسی آدھا پاسے ہو جاؤ رب دے عذاب دا شکار ہون والے نے بس یہ تین طبقے سن ایک رات ستے تے سویرے انہاں چوں کسے دی آواز باہر نہ آئی اے سامنے قرآن مجید سورہ بقرہ شریف ہے آیت نمبر 64 اللہ تعالیٰ نے فرمایا حبیبہ تسی انہاں دے بارے چنگی طرح جان دے ہو او جڑی پہلی قوم گزر گئی جنہوں نے ہفتے والے دن اساں مچھی تے روکیا سی بھی خبردار نہ پکڑیا جے انہاں گناہ بھی کیتا تے گناہ نو چنگا سمجھ کے کیتا گناہ نو چنگا سمجھ کے کیتا جڑے ویلے او نافرمان حد تو گزر گئے فقلنا لهم کونوا قردۃ خاسئین رب دا قرآن فرماندا ہے پھر اساں انہاں نو آکھیا ہو جاؤ ددکارے ہوئے باندر جس وقت نال کندھ تو چڑھ کے تے نال دے محلے والے ویکھیا نا تے سارے دے سارے گھراں دے وچ باندر بنے ہوئے سن باندر ہی سن کوئی انسانی شکل وچ نظر نہیں سی آ رہا 12,000 مفسرین کرام فرمایا 12,000 داؤد علیہ نبی علیہ السلام دی قوم باندر دی شکل وچ صورتاں مسخ ہو گئیاں جڑے ویلے او کندھ تے چڑھ کے ویکھیا اج انہاں دی آواز نہیں آئی اج بولے نہیں خیر ہوئے جدوں ویکھیا تے سارے باندر ہی باندر سن رشتہ داریاں بھی سن دوستانے بھی سن پہلوں آپس دے اندر پیار محبت بھی سی بڑا اوے انہاں صرف دین واسطے دوریاں کر لیاں رب دی نافرمان سی قوم او دور ہو گئے اے فرما بردار علیحدہ ہو گئے نس کے بھج کے آئے جدو دروازیاں والوں انہاں آ کے ویکھیا اور رو رہے نے زارو قطار رو رہے نے پہچان بھی رکھ دے نے بولن دی قوت جرت رب نے سلب کر لئی ختم ہو گئے 3 دن تک رو رو کے بھوکے پیاسے ایسے حالت دے اندر ایسے حالت وچ 3 دن بھوکے پیاسے رہ ایویں روندے روندے مر گئے رب دا قرآن فرماندا ہے اے پہلیاں مثالاں تانوں تاں سنائیاں او میرے محبوب دی امت رب فرماندا ہے میں تواڈے نال بڑا پیار کرنا
بڑی محبت کرنا 70 ماواں نالوں بھی زیادہ پیار ہے مینوں مرد مومن دے نال میں نہیں چاہتا کہ تسی بھی انہاں والی کار کرو تے میرے غضب تے عذاب دا شکار ہو جاؤ آ مثالاں سنا کے تانوں دس رہا تسی بھی کدے گناہ نو نیکی نہ سمجھ لیا جے او ایک علیحدہ گل ہے ہوائی ایویں دی الٹی گنگا ہی ایویں دی چلی ہوئی ہے جیڑا مولوی تھوڑی جی اصلاح دی غیرت دی ایمان دی کفر مخالفت دی گل کرے ایک قوم دعا کر دی یا اللہ سونے مولوی مر جانا چاہیے انج دا مولوی نہیں ہونا چاہیے تے جیڑا مولوی تانوں آکھے بھی آ جاؤ مینوں بھی نال تاش دی بتی لوا لو آؤ میں آپ رل کے بہنے تے رل کے آپ فلم تے کنجری تے مجرا ویکھ لینے اپنیاں بھی عزت رلدیاں نے تے تہاڈیاں بھی رلن چنگی گل ہے نہ میرے گھر چ پردہ ہوے نہ تہاڈے گھر چ میں بھی رج رج کے فلماں ڈرامے تے ناچ گانا تے جناب حرام حلال ملا کے کھادی جاواں تے تنی جاواں تے تانوں بھی سبق نہ دیواں اے مولوی بڑا چنگا ہے کیوں چنگا ہے اے ساڈے نفس دے بالکل عین مطابق ہے اے کسے نو کچھ نہیں آوندا جتھے کو لگائی رہن دیندا کسے نو پوچھدا دسدا ہی نہیں جیڑا مولوی مسجد تے جان لگیا عشاء دی نماز لے چوک وچ فلم ڈرامہ تے ایل سی ڈی تے چوک وچ گانے مجرے لگے ہون تے مولوی کھوتی چ مارے آ کے اٹھو نا مرادو مسجد تے بندہ کوئی نہیں لبدا بیٹھے جے تے چوڑے ہو کے کنجر خانے تے چلو اٹھو چلو مسجد تے یہ ساری قوم ساری پنڈ والے آندے نے یا اللہ سونے مولوی نو چوک لے راتی سمے تے سویرے اٹھے ہی نہ تے جیڑا مولوی کولوں دی لگے تے کنجر خانہ لگیا تے برے حال تے بانکے دیہاڑے ہون جیڑا بابا کولوں لنگے تے مولوی آکھے تے کرسی پا کے دیو تھوڑی جی آواز اچھی کرو مینوں سمجھ لگدی نہیں اچا سنیدا ہے آندے نے یا اللہ سونے کڈا چنگا مولوی ساڈی عمر بھی اینوں لا دے اللہ دی قسم جیڑا مولوی تھوڑی جی اصلاح کردا ہوے انہاں آندے نے نا مولوی نا تو تے بڑا پیڑا ہے تو اے میں تواڈے پیراں تے ہاتھ رکھاں میرے بھراؤ یہ دسو یارو جے سانو نبی دے ممبر تے بہن والے مولوی تے رسول دی گدی تے بہن والے پیر جے سانو سمجھاونا ہی نہیں چھکڑا ترونا ہی نہیں سانو سیدھا عقیدہ ایمان رب دا ڈر خوف دسنا ہی نہیں تے میں تواڈے کول پوچھنا پھر نبی دے ممبر تے بہن دا فائدہ کی رسول دی گدی تے بہن دا فائدہ کی صرف لنگر کھانا ہے ون سونیاں ویلا تے ہاتھ چماونے نے ٹکر پانی کھانا ہے لوکاں دے وچ مرید بناونے نے کٹے وچھے تے بکریاں تے نگے رکھنی بھی کیڑی سونی ہے تے کیڑی چنگی یا مریدنیاں ویکھنا ہے پیر ہوندا ہے او جی دی پیروی کر کے رسول دی بارگاہ وچ پہنچ جاؤ مرشد ہوندا ہے او جدا رشد دین والا ہوے دل وچ نور تے چانن بھرن والا ہوے ہادی او ہوندا ہے جڑا ہدایت دا سبق دین والا ہوے اوے مولانا او ہوندا ہے جڑا مولا دی خبر دین والا ہوے اے صفتاں مولویاں پیراں چوں نکل گئیاں انہاں آکھیا سیدھی سیدھی گل کرو بس واقعہ سناؤ روا تو آ کے لوکاں نو اپنے اپنے گھر پہنچاؤ کسے دا مرے نہ مرے 5.5 کھرے 1 گھنٹہ 40,000 دا 20,000 دا 30,000 دا اوے چلیو جدوں دے مولوی پیر سانو کھچن دھرون والے ٹر گئے اور جدوں دے ساڈے نال متھا لان والے ٹر گئے سانو سمجھان والے ٹر گئے آگے چاپلوس انہاں آکھیا میاں صاحب تسی بھی جنتی تسی بھی جنتی تسی بھی غوث تسی قطب تسی عاشق تسی راتی آپاں ستیاں آپاں رل کے جنت لگے پھر دے سائیں آ ساری محفل والے جنتی جڑے کولوں لنگے جاندے نے او بھی جنتی پاویں کوئی جتی چوکتے لئی جاندا ہے او بھی جنتی اے ملا حیا کر اگے مسیح تے بندہ کوئی نہیں لبدا اگے اللہ دے قرآن نو لاوارث بنا کے رول چھڈیا حیا کر جے ایویں جنتاں سکی سل تے لبدیاں شاہ حسین ورگا علی اکبر علی اصغر رونا محمد شہید نہ کراندا کوئی تے ہوئے عمل دی دعوت دینا کوئی تے ہوئے ضمیر نو چنجوڑن والا کوئی تے ہوئے سانو کہن والا بھی یار بغیر نماز تو کوئی چارہ نہیں بغیر قرآن تو کوئی چارہ نہیں اچھا میں ایک نکی جی گل کرا اپنے دوستاں دے نال 3-4 ہزار تو جتی گھٹ نہیں ہوندی کپڑے 2,000-1,500 تو گھٹ نہیں ہوندے اے اساں سوٹ لینا گوارا کرنے جڑا مسجد وچ بغیر غلاف تو قرآن پیا او دے تے 20 روپے دا بھی کدے غلاف لے کے چاڑے کدے 20 روپے دا بھی غلاف لے تے قرآن تے چاڑے لا وارث بن کے پیا ہے ساڈی کڑی ساڈا منڈا ایک جماعت اگے چڑھیا تے پچھلیاں کتاباں ساری ردی بن گئیاں پہلے سب اسلام یاد دے اندر ادھا سپارہ پونا سپارہ سورتاں اللہ رسول دے پاک نا پھیری والے دی خرجی دے وچ
اج 6 روپیے ردی چک تے گھروں دیتا بھی چلو چند امرود آ جان گے، چپس مل جائے گی، چلو مینوں چھولے مل جان گے۔ اسے قرآن نو لیلن دیاں جتیاں دے نال خرجی دے وچ سٹ دتا گیا، جڑا قرآن شاہ حسین نے نیزے تے تلاوتاں کیتیاں نے، جڑے قرآن دی خاطر حضور دے یاراں نے گھر بار مال جان سب کچھ چھوڑ دیتا تے قرآن دا پہرا دیتا، اسے قرآن نو اج روڑ دیتا گیا ہے۔ 10 منٹ واسطے مولوی مسجد تو چھٹی لیٹ کرے بالا نو تے مولوی دے بعد ہی بنی ہوندی، مولوی انہاں دا مستقبل خراب کر رہے ہیں۔ مولوی یہ قرآن کی دے گا؟ یہ کچھ نہیں دے سکتا، یہ زیادہ سے زیادہ ایک مسجد کا امام بنا دے گا بس، اور کچھ نہیں دے سکتا۔ یہ تو 2 وقت کی عزت کی روٹی نہیں دے سکتا۔ ہم اپنی اولاد کو اعلیٰ تعلیم دلانا چاہتے ہیں، ہم اپنی اولاد کو اعلیٰ مراتب پر پہنچانا چاہتے ہیں، ہم ان کو بریگیڈیئر بنائیں گے، ایس ایچ او بنائیں گے، فلانا بنائیں گے، یہ بنوائیں گے، وہ بنوائیں گے۔ خدا کی عزت کی قسم اٹھا کر کہتا ہوں، لکھ لو جملہ کام آئے گا۔ یہ دنیا کا مال تو لا سکتا ہے، یہ تمہیں کپڑے اور جوتی تو دلوا سکتا ہے، یاد رکھ یہ تجھے اعلیٰ کوٹھی کار بنگلہ تو دلا سکتا ہے۔ حضور کی امت کا خون چوس چوس کر، یہ رشوت لے لے کر، لوگوں کے جناب قبضے کر کر کے تمہاری اس دنیا کو تو سنوار سکتا ہے تمہارا بیٹا، لیکن آخرت کے لیے، قبر کے لیے، اس دنیا کے سکون کے لیے صرف اللہ کا قرآن ہی ہے جو بیٹے کو پڑھانے سے دنیا بھی اچھی ہو جاتی ہے اور قبر حشر میں بھی اللہ عزت عطا فرماتا ہے۔ لیکن ادھر تو جانا کوئی نہیں مولوی صاحب، ساڈا دماغ خراب نہ کر، پرانی گلاں سانو نہ سنا۔ نہ پردہ رہا ہے، نہ غیرت رہی، نہ حیا رہا ہے، نہ دین اسلام والا قانون رہا ہے، بس ہو کے پھیر رہ گئے۔ ہاں جی ہو گئی میری تقریر اختتام پہ دی، لنگر آ گیا تے ختم شروع، صرف ہو کے پھیر رہ گئے کہ اسا حضور دے غلام ہاں، اسا حضور دے عاشق ہاں، اسا حضور دے درد گداں۔ دوستو ادھر ویکھو، اے ساڈے بیلیاں گندم بیجی، کتنی بیجی کھلی؟ گندم دا بیج زمین وچ گیا ہے تے اوتے گندم دا ہی بوٹا نکلیا ہے تے اوتے سٹا گندم دا ہی نکلیا ہے تے شاخاں تے پتے تے سارا کچھ گندم دا ہی ہے۔ ساڈے زمیندار مکئی بیج رہے ہیں تے مکئی ہی نکل رہی ہے اس دانے تو۔ جھوٹا دعویٰ کرن دی ضرورت کوئی نہیں تے بلے بلے تے لوکاں دے شور و غل کرن دی ضرورت کوئی نہیں۔ ایس دل دی زمین، دل دی دھرتی دے وچ جیڑا بیج سٹیا جاوے نا، جیڑا بیج سٹیا جاوے اون دیاں ہی شاخاں نکل دیاں نے، چاہے دنیا دا ہے، یہود و نصارہ دا ہے، اسلام دا ہے، قرآن دا ہے، اللہ دے پیاریاں دا ہے، دین دا ہے، کفر دا ہے، منافقت دا ہے، جھوٹھی عزت دا ہے، این دے وچ جیڑا کچھ سٹاں گے اویو کچھ باہر آوے گا۔ اے سوات رسا سے سرے تے گنڈ، بابا وارش آندا ہے، وارش میاں پتے تد لگ سن جد چڑی آئی ہاتھ بازاں، جد چڑی آئی ہاتھ بازاں پتے لگ سن بھی اساں دلوں۔ ہن جے حضور دی محبت ہے دل وچ، او باہروں نظر کیوں نہیں آندی؟ جے رسول دے دین دا درد ہے دل وچ، پھر گھر دا ماحول کیوں نہیں دسدا؟ تیری شادی، ویاہ، غمی، خوشی، رہن سہن، وضع، قطع، تعلیم و تمدن، بول چال کیوں نہیں دسدا؟ جویں لوکاں نو دا لان دی سوچی ایویں رب رسول نو دا لان دی سوچنا ہے؟ رب نہیں جاندا دلاں دے بھید کہ دنیا بھاوے تو ستا ہوے 4 راتاں دا نیندرا ہوے تے باہر دکان والے دا بوہا کھڑکاؤ بھی آویں یار سرکٹاں دی ڈبی لینی ہے، تینوں آلک نہیں آوندا، سستی نہیں آوندی، پریشانی نہیں بندی۔ جے 5 وقت 7 وجدا ہوے رب دی بارگاہ چ حی علی الصلاۃ، آجو نماز والے پاسے، آجو نماز والے پاسے، تے تینوں سستی آلک نہ جاندا ہوے، اجے پتہ نہیں دل وچ کدا بیج بیجیا ہے، دل وچ کدی بھی سٹی ہوئی ہے، تینوں پتہ کوئی نہیں، بال ہیں بچے ہیں۔ آؤ اس مدنی دے بوہے تے چلیے جتھے بلال تے سلمان فارسی ورگیاں جگی پائیے۔ رب نے کائنات دیاں عزتاں انہاں کولوں نہیں لکائیاں، ہر شے اپنے فقیراں نوں عطا فرمائیے۔ اللہ تعالی ساڈے بھائی صاحب بھائی غلام مرتضی صاحب اور انہاں دے باقی عزیز و اقربا جنہیں سنگی ساتھی دوروں نیڑوں چل کے آئے ہو، اللہ تعالی ہر قدم دے بدلے اخلاص دی وجہ نال نیکیاں عطا فرمائے۔ ساڈے بھائی دی محبت نو قبول فرما کے دنیا آخرت دے اندر عزت اور کامیابی عطا فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما